من استطاع الیہ سبیلا فرمایا اسی من لینے اسی من لینے تسلیم کر لینے کہ اللہ رب العزت دی بارگاہ دے اندر رب دی بارگاہ دے اندر احرام بنیا جاوے احرام بنن تو بعد طواف کعبہ کیتا جاوے طواف کعبہ دے نال میدان عرفات دی حاضری بھی کیتی جاوے صفا مروہ دی سعی بھی کیتی جاوے انہوں حج کہندے نے مگر عاشقاں دا حج اس وقت تک مکمل نہیں جے ہوندا عاشقاں دا حج اس وقت نہیں ہوندا جدوں تک کملی والے دے روزہ رسول تے او حج کرن والے حاضری پیش نہیں کر دینا کیونکہ رب کائنات نے جتھے اپنا ذکر کیتا ہے نالو نال نبی دا بھی ذکر کیتا ہے کسے مقام تے میرے رب کائنات نے اپنے محبوب نو اپنے نالو جدا نہیں جے رکھیا اللہ دی ذات نے اپنے نبی پاک نو کسے مقام تے اپنے تو جدا نہیں رکھیا جتھے اپنا ذکر میرے رب نے کیتا ہے نالو نال میرے رب کائنات نے اپنے محبوب دا بھی ذکر کیتا ہے جتھے میرے رب کائنات نے اپنی یاد منائیاں نے نالو نال خالق کائنات نے اپنے محبوب دیاں بھی یاداں منائیاں نے اللہ دی ذات نے قرآن دے اندر ارشاد فرمایا او میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو میرا قرآن پہ آیا کھدائے وَلَا أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفِرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولَ لَوَجَدَ اللَّهُ توابا رحیما اللہ پاک نے ارشاد فرمایا ہے جتھے میں اپنی یاداں منائیاں نے اپنے محبوب دیاں بھی یاداں منائیاں نے فرمایا جتھے میں اپنا ذکر کیتا ہے کملی والے دا بھی میں اپنے نال ذکر کیتا ہے رب نے فرمایا کلمہ میرے نبی دا پڑھن والے ہو جدو تسی اپنی جاناں تے ظلم کر لوون اپنی جاناں تے زیادتی کر لوون یعنی گناہگار ہو جاؤ سیاکار ہو جاؤ میں توانو طریقہ پہ دسنا میرے نبی دے دروازے تے ٹر جاؤ میرے کملی والے دے در مصطفیٰ تے حاضری دیو میرے کملی والے دے جدو دروازے تے آ جاؤ گے میرا محبوب ہاتھ پھیلا کے تسا غلامہ دے بارے جدو دعا مانگے گا ادھر میرا کملی والا اپنے ہاتھ پھیلا کے میری بارگاہ دے اندر دعا مانگے گا میرے محبوب دی دعا قبول ہوے گی تے تساں واسطے بخشش دا نجات دا ذریعہ بن جاوے گی پتہ اے چلیا بغیر در مصطفیٰ تو ساری بخشش ہو سکتی کوئی نہیں نبی پاک علیہ السلام دے بغیر بخشش تے مغفرت ہو سکتی کوئی نہیں اے ناممکن ہے کیونکہ رب کائنات دی ذات نے اپنے قرآن دے اندر کھلے الفاظ دے اندر فرمایا لوگو اگر چاندے ہو بخشش ہو جائے تے اللہ دے نبی دی بارگاہ دے اندر آ جاؤ میں پہ عرض کر رہا سا اللہ دی ذات نے کسی مقام تے اپنے تو اپنے نبی دا نام جدا نہیں کیتا تائیوں تے عاشق آنکھ دینے سانو پتا ہے اسا جان دے اللہ دی بارگاہ جدو حج کرنا آئے ہوئے
حج واسطے احرام باندھنا بھی ضروری ہے. احرام بندن دا نام حج آکھیا گیا ہے. طواف کعبہ کرنے دا نام حج آکھیا گیا ہے. فرمایا میدان عرفات دی حاضری دا نام حج آکھیا گیا ہے. لیکن فرمایا صفا مروہ دی پہاڑیاں تے سعی کرنے دا نام بھی حج ہے. لیکن عاشق بولیاں بول دینے لوگوں اے ساریاں چیزاں کو پاسے نے. میرے کملی والے دے روزے تے جدو تک حاضری نہ دیتی جاوے نہ تے طواف کعبہ قبول ہوے گا, نہ میدان عرفات دی حاضری قبول ہوے گی, نہ صفا مروہ دی صحیح قبول ہوے گی. حضرات گرامی قبول کی ہونا ہے. فرمایا اللہ دے نبی دے دروازے تے ٹر جاؤ گے, درے مصطفیٰ دے دامن بچھا لو گے, درے مصطفیٰ دے منگتے بن کے ٹر جاؤ گے. جدو تسا منگتے بن کے نبی دی بارگاہ دے اندر ٹر جانا ہے, ادھر نبی پاک نے ہاتھاں نو پھیلانا ہے. اللہ دی بارگاہ جو دعاواں کملی والے نے منگنیاں نے تے کم غلاماں دا بن جانا ہے. کیونکہ رب فرماندا ہے, اللہ فرما رہا ہے میں اپنے نا تو نبی دے نا نو جدا نہیں جے کیتا. فرمایا میری محبت دی جدو باری آ گئی میں کیا میرے نال پیار کریا کرو. اللہ دا قرآن پیا بولیاں بولدا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. رب اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی. اللہ رب العزت دی ذات نے ارشاد فرمایا میں جدوں اپنی محبت دی بات کیتی ہے میرے نال پیار کریا کرو. فرمایا میں اتھے گل ختم نہیں جے کیتی, میں آگے بھی فرمایا فتبعونی یحببکم اللہ. رب نے اتھے فرق کڈ چھڈیا جے. میرے رب نے فرمایا اگر تسی چاہندے ہو, اگر تہاڈی منشا اے وے ساڈے نال رب پیار کریا کرے تے پہلی شرط میں اپنے محبوب دی رکھی ہے. تساں میرے محبوب نال پیار کرنا ہے تے میں بھی تواڈے نال پیار کرنا ہے. اللہ دی بارگاہ دے اندر دوجا اعلان ہو گیا. میں اپنی تقریر دے آغاز دے اندر عرض کیتی ہے رب نے فرمایا جتھے میرا ذکر ہوے گا اوتھے اوتھے میرے کملی والے دا ذکر ہوے گا. رب دی محبت دی بات آئی ہے. اللہ دی ذات نے اپنی محبت نال کملی والے دی محبت دا بھی ذکر کر چھڈیا ہے. واری آئی رب دی تابعداری دی. اللہ نے قرآن ارشاد فرما چھڈیا فرمایا قل اطیعوا اللہ. اللہ دی تابعداری کریا کرو. میں کیا گل ختم نہیں جے ہوئی. اللہ دی ذات نے فرمایا قل اطیعوا اللہ واطیعوا الرسول. او لوگو جتھے میری تابعداری کرنی ہے, جتھے میری گلاں مننیاں نے, میری گل دے منن نال گل بننی کوئی نہیں. واطیعوا الرسول اللہ دی تابعداری دے نال رسول کریم دی بھی تابعداری کرو گے میرے نبی میرے نال راضی ہوے گا. میں تہاڈیاں تابعداریاں قبول کر چھڈاں گا.